انتہائی قابل صد احترام معزز مکرم علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ بے حد خوشی اور مسرت کا مقام ہے عزیزم برادر بھائی زبیر صاحب دی اس شادی دے موقع ہوتے دینی محفل دا انعقاد کیتا جاوڑا۔ اللہ اپنی بارگاہ ذوالجلال اس قبول و منظور فرمائے۔ مولانا قاری شہید صاحب، قاری ایوب صاحب، قاری زید صاحب، اللہ تمام علماء کرام دی عمر وچ برکت عطا فرمائے۔ یہ جڑیاں شادیاں طے ہوندیاں، رشتے کیتے جاتے یہ فرشت انتخاب کیتا جاتا ہے، جوڑیاں بڑھتا اللہ ہی ہے۔ انسان اپنی پسند کے مطابق فیصلہ کرتا رہتا ہے کہ میں اپنے بیٹے اور بیٹی کا رشتہ اتنے کرنا چاہتا ہوں، میرا دل یہ کرتا ہے ایک تہاڈی میری پسند ہے، کیوں نہ تانوں میں اللہ دی پسند کا تذکرہ سنا دے۔ اللہ نے میرے نبی واسطے دلہن کا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ بستر اتنا پاکیزہ ہے، اس بستر دے اتے جڑے آ کے آرام فرمائندے نہ تے اس بستر دے اتے اللہ ناپاک مکھی بوڑ دیندا ہے، نہ صاحب بستر دے وجود مسعود تے ناپاک مکھی بوڑ دیندا ہے۔ بستر بھی اعلیٰ، بستر والا نبیاں دا سلطان بھی اعلیٰ، او دا سارا گھرانہ ہی اعلیٰ، انہاں دا اہل بیت، انہاں دا حرم، انہاں دی بنات، اللہ نے انہاں نو ابتدا تو ہی تطہیر دیا چادراں پوا کے بھیجے۔ سبحان اللہ۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی شادی بھی میں اپنی مرضی نال نہیں کیتی، اللہ دے حکم نال کیتی گئی، تے پھر میں اپنی بیٹیاں دیاں شادیاں بھی اپنی مرضی نال نہیں، اپنے رب دے حکم نال کیتی گئی۔ لیکن ایک جڑا خاص تحفہ اللہ دیتا ہے، او دے واسطے سپیشلی اللہ نے جبرائیل امین نو گلیا ہے، اور اللہ نے ایک گل بھی دسی ہے اپنی کتاب وچ، یہ جڑا میاں بیوی والی رشتہ داری ہے یہ کوئی عارضی نہیں، یہ تمہیں اچھی طرح پتہ ہے حضرت آدم علیہ السلام دی پسلی دے وچوں اللہ نے بی بی حوا نو پیدا فرمایا ہے۔ اے تسی دس سکتے ہو بھائی سجی سائڈ والی پسلی آئی یا کھبی سائڈ والی، دائیں سائڈ والی آئی یا بائیں والی آئی؟ کیڑے بڑے بائیں پسلی چو اللہ نے اپنی قدرت دے نال بی بی حوا نو پیدا فرمایا۔ اور اے میں دسو پہ دل کیڑے بڑے ہوتا ہے، سجے بڑے یا کھبے بڑے؟ مسئلہ حل ہو گیا۔ اللہ نے بی بی حوا نو اس سے سائڈ تو ہی پیدا کیتا ہے، اور اس سے سائڈ تے ہی اللہ نے دل بھی لائے۔
اشارہ یہ آئی اپنے گھر نو جنت دا باغ بناونا چاہتا ہے تے اپنی دلہن نو دل وچ جگہ عطا کر. سبحان اللہ. اے شوز نہیں میں پورے آئے تو ٹھیک ہے، نہیں تو وہاں بجرا دی شوز والی دکان تو نویں جوڑے لے لے سارے نہیں. ہن لباس لکم وانتم لباس لہن. لباس دا کیا مطلب ہوتا ہے؟ اس ڈھانپ لینا ہوتا ہے وجود نو. مرد نو شرعی حکم ہے کہ عورت دے اوتے اللہ نے حاکم بنایا ہے، لیکن الرجال قوامون علی النساء، اللہ نے مرد نو حاکم بنایا ہے، لیکن اللہ فرماتا ہے تیرے اوتے میں حاکم موجود ہاں. یہ کمزور ہے، ایدا پردہ تو رکھ تے معاشر نو تیرے اوتے رحمت دیاں چادراں پوا کے جنت دا وارث بنا دے. سبحان اللہ. یہ پسلی چو بڑی ہے، اس نو توڑی نہیں، چھکی نہیں تو ٹوٹ جائے گی. اس نو پیار محبت نہ لے کے چل. یہ بھی کہتا جگر آئی اس باپ تو پوچھ جدے سینے تے لوریاں لیندی رہی. خدا دی قسم ہے جو شرعی حکم نہ ہویا، کوئی باپ کسی غیر دے نال ٹور دے بنا نکاح کر کے ادنا روانہ کر دے بڑا تو کجا کوئی ویکھڑ بھی نہ دے ویا. اے شریعت دے احکامات ہیں، ان وچ برکات ہیں. اگر جس بچپن تو لے کے اس نو جوان کرتے پڑھاتے تربیت کر کے اج اگر تیرے حوالے پہ کرے دے تے ہن شریعت آدی تو اس نو گھر دی ملکہ بنا کے رکھ، اس دی عزت کر. ادا اولاد دے ہوتے اگر یہ آپ تہجد گزاریں تے اولاد ہی تہجد گزاریں. یہ آپ نمازی ہیں تے اولاد ہی نمازی ہیں. یہ آپ قرآن پڑھ دیں تے نہ دے بچے بچیاں بھی قرآن پڑھ دیں. اگر ماں باپ آپ دین کو دور ہیں پھر اولاد دے نیڑے بھی دین بڑا مشکل ہے. اللہ اکبر اللہ اکبر. قربان جاواں اپنے نبی دی شان تو جدو انہاں دی عزت دا مسئلہ بڑھیا ہے تے اللہ نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات. والطیبات للطیبین والطیبون للطیبات. سورت نور پارہ نمبر 18 تے آیت کریمہ دا نمبر 26 دے اللہ فرمائے اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جیڑی اسی تانوں بیویاں دتیاں ساریاں بڑی شان تے عزت والیاں نے، لیکن جدو نمبر آیا مسلمانہ دی امی سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا انہاں دیاں گلاں ہی کچھ ہو رہے ہیں. ایک موقع دے اوتے میرا پاک پیغمبر غزوہ بنی مستلق دا موقع ہے. اللہ دے سونے پیغمبر دے نال سیدہ بی بی عائشہ صدیقہ بھی ہودج دے اوتے پردہ لگا ہویا تے وچ تشریف فرمان رات نو پڑاؤ ڈالیا گیا ہے. سیدہ بی بی عائشہ صدیقہ ہودج چوں نکل کے قضائے حاجت واسطے تشریف لے جاندیاں. گلے دے اندر جڑا ہار آئی وہ گر گیا. امی جان تلاش کردیاں رہیاں. پچھو اللہ دے پاک پیغمبر اکو صلی اللہ علیہ وسلم دی آنکھ مبارک کھل گئی. میرا نبی بھی روانہ ہو گیا، صحابہ کا لشکر بھی روانہ ہو گیا. سیدہ جدو تشریف لے آیا چادر مبارک کر کے اتھائیں لیٹ جاندیاں کہ جدو اللہ دا پیغمبر مینوں اپنے عہدہ جن پسند تے آپ تشریف لے آسن یا اپنے کسی صحابی نو روانہ کر دے سن. جدو تیری میری امی جان اتھے چادر مبارک کر کے لیٹ گئیاں حضرت صفوان دے ذمہ آئی تسی قافلے دی مگر آونا تے پچھے آونا. اگر
اگر کوئی مجاہدین دا سامان رہ جاوے تے تسی نال چاہی لے آونا۔ حضرت صفوان دن میں ویکھیا کہ لگدا انجائی کوئی مجاہد ستا رہ گیا تے اس نو کسی جگایا نہیں، لیکن جدوں میں قریب آیا پردے دا حکم نازل ہون تو پہلے میں اپنی امی جان نو ویکھیا ہویا۔ آدم جدوں میری نظر پئی صدیقہ کائنات دے اوتے، میری زبان چوں فوری نکلیا انا للہ و انا الیہ راجعون۔ امی عائشہ صدیقہ فوراً جا گیا، پردہ کر لیا۔ حضرت صفوان نے اپنا سواری والا اٹھ چبایا تے امی جان نو سوار کر لیا۔ آپ فرما بردار بیٹے دی شکل دے اندر بہار پکڑ کے اگے اگے چل پیا۔ امی فرمے دیاں میں صفوان دے نال دا شریف طبیعت والا میں جوان نہیں ویکھیا، پورے راستے دے اندر کوئی گل بات نہیں کیتی۔ این دوپہر دا وقت ہے، میرا پیغمبر مدینہ شریف تو پہلے پڑاؤ ڈالے ہویا۔ منافقین نے شور چکیتا، ویکھو ندی بی بی عائشہ صدیقہ دے نعوذ باللہ کوئی ناجائز تعلقات تائیوں تے پچھا رہ گئیں۔ اللہ دا پاک پیغمبر بڑا دکھی ہویا ہے، جڑے مومنان ساریاں دا دل بڑا اداس ہویا ہے، لیکن منافقین شور کریں دے رہے۔ جدو سرکار مدینہ عالیہ تشریف لے گئے، امی عائشہ صدیقہ فرمائے دیاں سفر دی تھکاوٹ اتنی آئی، مینوں بخار ہو گیا، میری طبیعت کمزور ہو گئی، لیکن مینوں پتہ کوئی نہیں۔ میرے بارے ان دیاں گلاں مشہور ہوئیاں ودیاں، لیکن جدو مینوں پتہ لگا تو میرے پیراں تلوں زمین نکل گئی۔ عائشہ تیرے بارے منافقین نے انج گلاں مشہور کر رکھیاں۔ اللہ اکبر، نبی دی عزت آئے، منافقین نے نبی دی عزت نو بھی معاف نہیں کیتا۔ امی عائشہ صدیقہ فرمائے دیاں میں اجازت لئی یا رسول اللہ، میں اپنے ابا جان دے گھر جانا چاہتی ہاں۔ ذرا توجہ فرمایا ہے، میرے نبی نے فرمایا عائشہ جے بہنا چاہتی ہیں تو اجازت ہے۔ سیدہ بی بی عائشہ صدیقہ دا عمل پردے وچ بمن والیاں ماواں بہنا واسطے بڑا اصلاح کرنے، جتنی بھی پریشانی آئی میرے نبی دی اجازت تو بغیر اپنے ابا جان دے گھر بھی تشریف نہیں لے گئیاں، اجازت لے کے تشریف لے جاندیاں۔ پورا مہینہ گزر گیا، اللہ پچھلی گل نہیں دسی، تا سونا بھی پریشان تا اداس نظر پیا دا۔ میرے نبی نے مسجد نبوی دے اندر صحابہ نو جمع کیتا، اے علی حق دا ولی تو دسا یار مشورہ دے بی بی عائشہ دے بارے تیرا کے خیال ہے؟ تے حیدر کرارہ دن یا رسول اللہ بی بی عائشہ تا میری امی جان ہے، تے ماواں دے بارے بیٹے سوائے اچھائی دے اور کچھ بھی آدھے سوڑے نہیں لگ دے ہوندے۔ امی عائشہ صدیقہ انتہائی پاک دامن ہے، میرے نبی دے چہرے تے مسکراہٹ آئی۔ اچانک میرے پیغمبر دی نظر پئی عثمان صفی دے اوتے، میرے نبی نے فرمایا عثمان او ایامہ والیا وفامہ والیا او قاری قرآن عثمان، مینوں اے تا دس یار تیرا کے خیال ہے بی بی عائشہ صدیقہ دے بارے؟ حضرت عثمان روندے بھی کھلوتے تے آدن یا رسول اللہ میں تانوں سفر دے اندر بھی ویکھیا ہے، تحضر دے اندر بھی ویکھیا ہے، میں تانوں محفل دے اندر بھی ویکھیا ہے تے تنہائیاں دے اندر بھی ویکھیا ہے۔ بعض اوقات تواڈے وجود مسعود تو قمیض مبارک لتھی ہوئی آئی تا آرام پہ کر دیا ہے، میں عثمان نے تواڈے وجود مسعود دے اوتے اج تک ناپاک مکھی بیٹھی ویکھی نہیں، تے میں عثمان دا ایمان ہے جیڑا اللہ تواڈے جسم عطر دے اوتے ناپاک مکھی برداشت نہیں کردا، او اللہ
ناپاک عورت کے میں برداشت کر سکتا ہے؟ حضرت عثمان دا جواب سن کے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ اللہ دے پیغمبر نے فرمایا شاباش عثمان بیٹھی عمر کے دے فدا کا بھی و امی یا رسول اللہ۔ آخر عمر تو دسا ذرا جگیا ہے تو مسئلہ سنیا ہے۔ عمر کو لو پوچھے گیا بی بی عائشہ دے بارے، حضرت عمر نے سوال کیتا یا رسول اللہ میں ایک گل پوچھنا چاہتا، کیڑی گل ہے عمر؟ جانے میں ایک پوچھنا چاہتا، واہ عمر واہ صحابہ واہ نبی دے اہل بیت، خدا دی قسم ہے تہاڈی جُتیاں دی خاک ہوے تے رحمانی دی اکھاں دا سرما بن جائے۔ او یار عمر دے او بکر شیر یا 21 مقام قرآن تقریباً ایسے ہیں جو عمر زمین تے بولدا ہے تے اللہ قرآن بنا کے نازل فرما۔ حضرت عمر دا سوال سن، امی عائشہ صدیقہ فرش والے دی پسند ہے یا عرش والے دی پسند ہے؟ میرے پیغمبر نے فرمایا عمر میں تا آرام پیا کریندا امین، جبرائیل امین آیا، نورانیہ دا سردار آیا، میرے قدماں نو سا کے دبایا، وقت میرے نال اس کچھ تبادلہ خیال کر کے وکھایا، وقت اس نے مینوں اے وی دسایا جو اللہ کریم نے مینوں بھیجے ہے تواڈے واسطے میں ایک امانت لے کے آیا۔ آکھے کیڑی امانت ہے؟ جانے ریشمی رومال آئی، جنت دیاں کستوریاں لگی ہوئیاں، آکھے اللہ دے پاک پیغمبر جی آپ ہی پردہ ہٹاؤ۔ جدو میں رومال دا حصہ سائڈ تے کیتا وچ ایک بڑی پاکیزہ تصویر آئی تے میں پوچھیا اے کون ہے تے میرے دل کیوں لے کے آیا؟ آکھے تواڈے یار غار ابو بکر صدیق دی لخت جگر ہے جس نو اللہ نے جمد لا دا پاک بنایا ہے تے رب چاہندا ہے کہ میرے محمد رسول اللہ دا بستر سجاوے۔ آج بچیاں دیاں شادیاں ہوندیاں، آج بیٹیاں دیاں شادیاں ہوندیاں، اللہ قسمت اچھی کرے تمام دیاں بیٹیاں بیٹیاں دی، اللہ سب والدین نو سرخرو فرما دے۔ لیکن ایک گل کرن دا میں حق رکھدا وا ابو بکر صدیقہ تیرے تے اللہ دیاں کروڑاں رحمت عمل، اج والد نو اپنی بیٹی دی فکر ہوندی ہے، واہ ابو بکر بیٹی تیری ہے تے رشتے دا انتخاب کراون والا خود رحمان ہے، اللہ نے آپ چناؤ چکیتا ہے۔ حضرت عمر نے جدو یہ گلاں سنیاں جو اللہ نے بھیجے تے ریشمی رومالاں دے اندر تصویراں بھجوا کے رشتہ کرایا ہے، حضرت عمر پھر فوراً بولیا تے اللہ نے قرآن چا بڑھایا۔ حضرت عمر نے فرمایا اللہ شریکاں تے عیباں کولو پا کے، اللہ کمزوریاں تے بھولن کولو پا کے، اوے عمرہ تیرے کولو توحید والا مسئلہ نہ سننا چاہتے، فی الحال تیرے کولو عائشہ صدیقہ دے بارے پوچھنا چاہتے ہاں، واہ بچراں دے غیور مبیدین جملہ رد کرنا چاہتا، اگر پسند آوے تو دلو سبحان اللہ چاہتے آئے۔ حضرت عمر آکھنا چاہتے ہیں سبحان اللہ شریکاں تے عیباں کولو پا کے، جویں او شریکاں تے عیباں کولو پا کے ایویں او دا انتخاب عائشہ صدیقہ وی انہاں ساریاں بہتاناں کولو پا کے۔ اگر اعتراض عائشہ صدیقہ تے ثابت ہو جاتا ہے نعوذ باللہ، اے سیدہ تے ثابت نہیں ہوتا ہے اللہ تے ثابت ہوتا ہے نعوذ باللہ۔ جس نے انتخاب کیتا ہے عمر تائیوں آدھا سبحان عمر دے جملے آن تے اللہ قرآن بنا کے نازل فرمایا، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو تسکین ملی، محفل برخاست ہو گئی، ہر کوئی گھر نو چلا گیا، میرا پیغمبر
ابو بکر صدیق دے ویڑے دے اندر تشریف لے کے آئے نے امی عائشہ صدیقہ عتیقہ رفیقہ فرمے دیاں پورا 1 مہینہ ہو گیا میں آمنہ دلال دا دیدار نہ کر سکی جنہ واسطے میں ترسدی رہ ویندی او یارو میرے نبی دا چہرہ کوئی معمولی چہرہ تا نہ اے زلفاں مبارکاں تو پچھا ٹہندے آن چہرے مبارک تو زلفاں پچھا کرانا اسے منظر نو اللہ فرمائے ہے وضحا واللیل اذا سجا اے او بچے رہی تے مینوں حضرت قاری ایوب صاحب نے حکم دیتا ہے کہ تھوڑی جے وچ آپ دی شان بھی لازمی سنایا ہے او یار سانوں تا سکون ہی نہیں ملدا جدوں تک سرکار دی گل وچ نہ ہوے آکو جا صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا چہرہ معمولی دا نہیں اے چہرہ دا ایڈا حسین و جمیل ہے جو اللہ فرمائندا ہے اتنا سات رنگ والا سورج میں سونا نہیں بنایا جتنا میں اپنے نبی دا چہرہ سونا بنایا ہے کدی اللہ فرمائندا داعی الی اللہ اے بے اذنی میرا اور میری پوری جماعت دا عقیدہ ہے کہ میرے پیغمبر دا چہرہ بھی سونا تے اعلیٰ سبحان اللہ ادھے نال دا چہرہ اللہ بنایا نہیں آکھن والے نے مڑ سونا کیا ہے کہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے جیسے منہ سے سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے کمال نبی جدی عزت دا مسئلہ ہے تے اللہ فرماوے او کائنات والے ہو ناپاک عورتاں میں ناپاک مرداں واسطے بنائیاں پاکیزہ عورتاں میں پاکیزہ مرداں واسطے بنائیاں او کائنات والے ہو پہلے مینوں اے دسو جو میرا نبی پاک ہے کہ کوئی نہ یقیناً پاک ہے آکھو بے شک پاک ہے اللہ فرمائندا ہے مڑ جویں میرا نبی پاک ہے ایویں اوندا بستر سجاون والی مومنہ دی ماں عائشہ صدیقہ بھی پاک ہے سبحان اللہ اللہ اکبر ناراض تو نہیں بیٹھے سناوا یا دعا کراواں ہاتھ کھڑا کرو ماشاءاللہ جڑے تھکے بیٹھے اللہ اکبر اللہ تو سارے نو مدینہ شریف وکھائے بیت اللہ شریف دا دیدار کرائے ایک خوبصورت محفل شادی دی تقریب ہے جڑے کوارے ہو اللہ کو نیک سبب بڑھائے تے نماز لازمی پڑھیا کرو خدا دی قسم ہے نماز تو بغیر زندگی بے سکونی ہے نماز وچ برکت ہے تے جڑے شادی شدہ ہو اگر ہمت پوے تے اپنی سواریاں نو بھی آکھیا کرو انہاں نو بھی گزارش کیتی کرو کہ نماز پڑھی کرو کرم والیو گھر وچ برکت آنی ہے جو بیبیاں با پردہ ہو کے گھر وچ نماز پڑھن او گھر نہیں جتھے نماز نہ پڑھی جائے سرکار فرماتے ہیں او تے قبرستان ہے خدا دی قسم ہے اگر پردے وچ رہن والی بہن دی بیٹی نماز دی پابندی اختیار کر دی اللہ اس گھر نو جنت دا باغ بنا دیتا اللہ اکبر ایک بار مل کے آپ کو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم توجہ چاہدا ابو بکر صدیق دے ویڑے دے وچ تشریف لے گئے ساری کائنات چل کے میرے نبی دے دروازے تے تا میرا نبی چل کے ابو بکر صدیق دے دروازے تے رضی اللہ تعالی عنہ امی عائشہ صدیقہ فرمائندیاں میریاں نظراں پیاں سونے دے چہرے دے اوتے تے اللہ نے میریاں تھکاوٹاں لا دتیاں آندیاں نال سونے فرمایا عائشہ ہر عورت دے دو بڑے بڑے حق ایک اس دے رب دا دوسرا او دے خامد دا اے میری عائشہ اگر ایک دے گل ہے جویں مشہور ہوئی ودی ہے میں تیرے خامد ہون دے ناتے نال
میں رحمت للعالمین تینوں معاف پیا کریں دا۔ قربان جاواں نبی دی شان تو اج تھوڑی تھوڑی شک دی بنا تے او نوجوان غصے ہو ویندا نہیں میرے نبی فرمایا عائشہ میں تیرا خامد ہون دی حیثیت دے نال تینوں معاف پیا کریندا میں رحمت للعالمین تے او رب العالمین او ارحم الراحمین او دے کولوں معافی چمنگ تے او تینوں معاف چ کرے سی اگوں میری ماں دی آدھی اگر گل کرن والے کوئی اور ہونا تے میں قطعاً برداشت نہ کراں گل کرن والے او ہن جنہاں دے دیدار واسطے میں ترسدی پئی میں اپنی امی رومان نو آکھیا تسی سونے نبی نو کوئی جواب دیو انہاں آکھیا بیٹی اسی نبی دے اگوں بول نہیں سکدی اپنے بابا ابو بکر صدیق نو عرض کیتا جڑا بالائی منزل تے اللہ دا قرآن دیاں تلاوتاں بیٹھے کرے دیاں انہاں وی آکھیا میری بیٹی میں آمنہ دلال دے اگوں بول نہیں سکدا اللہ سب دیاں بیٹیاں دے پردے رکھے باپ تے او قیامت صغریٰ دا منظر ہوندا ہے جدوں دی بیٹی پریشان ہوے ایک والد نو رات بھر نیند نہیں آندی وقت ابو بکر صدیق جیا رہبر رہنما ہوئے وقت ابو بکر صدیق جیا امام الصحابہ ہوئے وقت ابو بکر صدیق جیا خلیفہ بلا فصل ہوئے وقت ابو بکر صدیق جیا رفیق اعلیٰ ہوئے وقت ابو بکر صدیق جیا یار غار تا یار مدار ہوئے وقت ابو بکر صدیق جیا گلشن نبوت دا پہلا پھول نرالا بن کے آون والا او دی بیٹی دی عزت دا مسئلہ ہوئے ابو بکر صدیق نے بھی معذرت کی تھی اے میری لفظ جگر تو میں نو پیاری بڑی ہے پر میں سونے دے اگوں گل بات نہیں کر سکدا امی عائشہ صدیقہ فرماندیاں میں پریشان ہون لگی تے فوراً میرے دل وچ آیا عائشہ جتھے سارے بوئے بند ہو ونجن سونے دا اکثر فرماندے رہندے ہاں اس ٹائم سجنا نو سد مارن دی چاسی وکھری آندی ہے کیوں نہ خدائی گل کر لئیے جیڑا جواب نہیں دیندا یہ نہیں باج نہیں آتا کہ واپس لگا ون تیرے مسئلے دا حل ساڈے کول کوئی نہیں بلکہ اتو آواز آندی عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ جیڑا بھی او دے بوئے تے آ کے سچے دل نال سد مردا ہے اللہ دی رحمت اس نو چادر تلے لے لیندی ہے عائشہ صدیقہ مسلماناں دی امی آدی میں اپنے اللہ نال گلاں شروع کر دتیاں تے میں سونے نو عرض کیتا اج میری حالت بھی انج آ رہے جویں یوسف پیغمبر دے ابا جان دی آئی میرے تے غم اتنا سوار آئی جو یعقوب علیہ السلام دا نام میرے ذہن چوں نکل گیا سیدہ دیاں انما اشکو بثی و حزنی اللہ میں اپنے دل دیاں ساریاں آساں امیداں اپنے اللہ دے اگوں رکھ دیاں ضرور مہربانی کرے سی فصبر جمیل واللہ المستعان صبر ہی بہتر ہے اللہ میرا مددگار کافی تا بہتر ہے حتیٰ کہ سیدہ بی بی عائشہ صدیقہ عتیقہ رفیقہ آکو رضی اللہ تعالی عنہ جیڑی اللہ دی پسند بن کے آئی ہو دی عزت دا مسئلہ بن گیا اللہ فرمائندہ ہے کوئی میرے نبی دی زوجہ دا وکیل بنے تے بھاوے نہ بنے جیڑی میری پسند آئی میں اللہ آپ دا وکیل بن کے میدان چا گیا جیڑے جملے عمر فرشاں نے بولیا میں اللہ قرآن بنا کے نازل کر دیتے اللہ سائیاں اج کے میں یوسف پیغمبر دے بولدان لگا اتھے تا تسی آپ کوئی نہ بولے اتھے اور کسی نو بلوا دیتا بی بی مریم تے بھی بولدان لگائی اتھے تسی آپ کوئی نہ بولے اتھے دودھ پیندا انہاں تے عیسیٰ نو بلوا دیتا اج تیری کیوں جلال وچ آ گیا مولا اللہ فرماتا ہے او بھی حال تا میں پیارے پر اتھے میرے نبی دی عزت دا مسئلہ بن گیا میں ہر ایک دی غمی برداشت کر سکدا
پر اپنے آمنہ دلال دی پریشانیاں برداشت نہیں کر سکدا، اے چلدا ودا ہوندا ہے تے میں دی کانڈ دے پچھوں آدا لعمرو کا او شالا جند جیوی میرا پیغمبر، جتھے پیر ہووی اتھائی خیر ہووی میرا پیغمبر، اے تنہائیاں وچ بیٹھ کے آندا یا رب یا رب یا رب، میں قرآن بنا کے فرمائنا وکیل یا رب، او مینوں تیرے ہونٹ ہلاون دی قسم ہے میرا پیغمبر، تو منگدا نہ تھکدا میں تیریاں جھولیاں بھردا نہیں تھکدا۔ اللہ اکبر، ایڈا پیارا ہے اللہ تینوں سونا نبی، کتنے بیٹھے ایک بار مل کے کو سبحان اللہ، سجا چاہ کیا کو سبحان اللہ، اللہ اکبر قربان جاواں۔ اے او نبی اس ٹائم بکھرا ٹائم ملی تو تھوڑا جا درود شریف بھی پڑھیا کر 24 گھنٹیاں وچ، کوئی انج دا ٹائم لازمی بنایا کر، خدا دی قسم ہے یار، اج اگر کوئی آکھے میں تیرے تو دل قربان کریں دا من لیندے آئے کچھ محبت ہو سی، پر تنہائیاں دے وچ رونا بے لوس دعاواں کرنا، اے سونا نبی آیا جڑا امت واسطے ساری ساری رات دعاواں کردا رہ گیا ہے۔ ایک میری مل کے آکھو صلی اللہ علیہ وسلم، آنسو جڑے گردن اللہ دی رضا واسطے ہو بھی آلہ دا نمبردار بھی آلہ، ایدہ قرآن بھی آلہ، ایدہ دورہ داماد عثمان بھی آلہ، اے نبی بھی آلہ، ایدہ ویر علی بھی آلہ، ایدہ حرمین بھی آلہ، ایدہ حسن و حسین بھی آلہ، ایدہ بستر بھی آلہ، ایدہ بستر بچھاون والی خدیجہ الکبریٰ تے عائشہ صدیقہ بھی آلہ، ایدی ام حبیبہ تے رملہ بھی آلہ، ایدی زینب جویریہ بھی آلہ، ایدی میمونہ تے حفصہ بھی آلہ، ایدی ازواج بھی آلہ، ایدی عادات بھی آلہ، ایدہ منگڑا بھی آلہ، ایدی رات بھی آلہ، ایدی بات بھی آلہ، ایدی فجر بھی آلہ، ایدہ بدر بھی آلہ، ایدہ عیا بھی آلہ، ایدی سنت بھی آلہ، ایدی شریعت بھی آلہ، ایدی طہارت بھی آلہ، ایدی تطہیر بھی آلہ، ایدی تصویر بھی آلہ، ایدہ وجدان بھی آلہ، ایدی لسان بھی آلہ، ایدہ قرآن بھی آلہ، ایدہ شجرہ بھی آلہ، ایدہ ماضی تعال بھی آلہ، ایدہ کیل تکال بھی آلہ، ایدہ سوال و جواب بھی آلہ، ایدہ علم بھی آلہ، ایدہ علم بھی آلہ، ایدی خیرات بھی آلہ، ایدی سخاوت بھی آلہ، ایدی امامت بھی آلہ، ایدی رسالت بھی آلہ، اے نمازی بھی آلہ، اے غازی بھی آلہ، ایدہ دن تے رات بھی آلہ، حتیٰ کہ کیڑی کیڑی گل کرائے اس نبی نو جیڑی سمت نال ویکھیا جائے اے آلہ نظر آندا ہے، حتیٰ کہ اے آپ بھی آلہ، ایدہ حبشے دا کالے رنگ دا موزد بلال بھی آلہ۔ اللہ اے او نبی نے اس دے درود لازمی پڑھیا کر، جس مارا کھا کھا کے بھی دشمنہ واسطے بھی ہدایت دیاں دعاواں کرتا رہ گیا، جدے بارے اللہ فرمائندا ہے ما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جملہ سنی جے پسند آوے تو سبحان اللہ چاکی، امی عائشہ صدیقہ اللہ نال گل کریں دے او تیری ایک او ماں ہے، میری او ماں ہے، جدے بارے سانو رشتہ داراں دسیا بڑا توجہ نال اے دسیا گیا ہے جو اے تیری امی ہے تے تیرا والد صاحب ہے۔ رحمانی آدھا اس ماں دا احترام بھی لازم ہے جڑی تیری میری حقیقی ماں ہے، لیکن ساری دنیا دی ماواں جمع کر لیاں جا عائشہ صدیقہ دے ایک سانس دی شان دا مقابلہ نہیں ہو سکتا۔ کیوں؟ او دی وجہ کہ اے تیری میری او ماں ہے جدی بارے سانو دسیا رشتہ داراں نے جو تواڈی امی ہے عائشہ صدیقہ تے بی بی خدیجہ نبی دیاں بیویاں او تیریاں میریاں ماواں جنہاں دے بارے رب دسیا کہ نبی دیاں بیویاں مومناں دیاں میں اللہ نے ماواں بنا دیتی۔ سبحان اللہ سبحان اللہ، کیڈا پاکیزہ گھرانہ ہے، سبحان اللہ اکبر۔ اچانک سونے ہوتے وہی آ گئی، چادر مبارک کر لئی تے جدو نزول قرآن ہو گیا، آپ جدو اپنی پیشانی مبارک تو کپڑا ہٹاوانا، پسینے دے قطرات چمک دے آن اے آسماناں تے ستارے بھی نہیں چمک دے ہوندے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ابشری
ویر دیاں چادراں پا کے آون والی مینوں نہیں پتا جو عرش والا تیرے نال اتنی محبتاں کریندا ہے اے بی بی عائشہ تینوں لکھ مبارک ہون اللہ نے تیری شان دے اندر سورت نور دی ابتدائی آیتاں نازل فرما دیتے ہیں واہ مولا جاگ رہے ہو کہ نہیں اللہ اکبر اللہ اکبر میں اگے کاری جور فرمایا میں نے بخار جائے آج میری معذرت قبول فرما انہوں نے آخیا آج ہی تو پھنسے ہیں اللہ وہ کہتا دان ہے بھائی نہ کھو دے بھائی تو بندے بیچارے کٹھا بڑا ہے اس کا ٹھہر جاؤ کھسی کرنا ہی موقع نہیں دے دا اللہ اکبر چلو انہاں دی محبت یار شفقت کر دے نے میرے بھائی نے اللہ انہوں سونے سونے پتر عطا فرمائے تے عمر وچ برکت عطا فرمائے تے اے ساڈا ویر جڑا ہے اللہ سوڑا جگ ببر شیر عطا فرمائے جتنے بے اولاد ہیں اللہ سب نوں ایک سال اولاد عطا فرمائے اللہ سب دیاں جھولیاں آباد فرمائے تے اے ارادہ لازمی رکھیا کرو اللہ بیٹے دیوے بیٹیاں دیوے انہاں نوں قرآن لازمی پڑھایا جائے انہوں نے قرآن اکو انشاءاللہ قاری جی فرما رہے سن کہ اسی عید تو بعد حفظ دی کلاس شروع کر رہے ہیں بڑی خوشی ہو رہی جیڑے تسی اے پڑھا دیو نا بچیاں نو قرآن ناظرے حفظ اے صدقہ خیرات ہے اے ذخیرہ آخرت ہے مرن تو بعد بھی جدو بچہ پڑھدا ہے نمازاں تلاوت والدین دے درجات بلند ہوتے رہندے تے اے بڑا سونا عمل جے اپنی اولاد نو لازمی قرآن پڑھایا کرو بیٹی ہوے تاں بیٹا ہوے تاں تسی تے میں دنیا چھوڑ جانی انشاءاللہ اللہ سانی والا معاملہ فرمائے وہ پڑھتے پڑھتے رہن گے تو انہوں ثواب ملتا رہے گا اللہ اکبر اوے امی عائشہ صدیقہ او تیری میری ماں ہے اے او دلہن نے اج رشتے فرشاں تے ہوندے اے بی بی عائشہ دا رشتہ عرشاں تے ہویا ہے تے جدوں دی عزت دا مسئلہ بنیا عرش والا آپ وکیل بن کے میدان وچ آ گیا اللہ اکبر ایک میرا دل کرتا ہے تو ایک رشتہ جنت والا بھی سنا دے اے تے ہو گیا دنیا والا ایک جنت والا سنا کے پھر گھر ہوگا ٹھیک ہے نا جی جاگتے بیٹھے ہو کہ نہیں ایک بار مل کر سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر حضرت شیخ ایک ذمہ نہیں گل کرنا چاہتا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بڑے اللہ دے ولی گزرے نیک سیرت یہ تو انہوں پتہ ہے انہوں نے تربیت کیا کی تھی ابا جی فوت ہو گئے سن ماں جی نے تربیت کی تھی امی نے پڑھایا امی نے پیسے کچھ سلائی کیتے کپڑے کے اندر بیٹا جا قرآن و سنت دا علم حاصل کر ماما دیندار ہون تے بچے خود ہی نیک سیرت بن جاندے ہیں اللہ اکبر شیخ عبد القادر جیلانی جدو علم حاصل کرنے واسطے جاندے نے تے اپنی امی جی نو آدھے ماں یہ پہلی درسگاہ تے تہاڈی گود ہے کوئی مینو اینج دی گل کر دیو جڑی مینو ساری زندگی کم آندی رہ جائے آیا جملہ سنیا دے امی کہندی بیٹا زندگی بھر جھوٹ نہیں بولنا زندگی بھر جھوٹ نہیں بولنا کہ کیوں ماں کہ جھوٹ بولنا رب ناراض ہو جاتا ہے کون ناراض ہو جاتا ہے ہائے ہائے ماما این تربیت کرن قافلہ جا رہا ہے ڈاکوؤں گھیر لیا ہے جنہ کو پوچھتا ہے پیسے ہیں وہ کوئی نہیں لیکن نکل آتے ہیں شیخ عبد القادر جیلانی کو پوچھتا ہے وہ میرے کو انکل پیسے تھے ہیں پیسے ملتے نہیں وہ ڈاکو پکڑ کے لیا سردار کو اے بچہ کہتا میرے کو پیسے ہیں سانو ملتے نہیں آخی کیوں بچہ سانو ویک کے بڑے بڑے لوگ کہتے رہے آخر دینے پی جاتے تو اس نے کہا جی پیسے پھر بھی مل جان گے میری ماں کے اسی جھوٹ نہیں بولنا رب ناراض ہو جاتا ہے میں اپنے رب نو ناراض نہیں کرنا چاہتا اے تھوڑے جہے جملے سن کے اللہ نے انہوں نے سچی توبہ دی توفیق عطا فرما دوستو جڑے اسی چھوٹے چھوٹے بچوں کو سمجھا دیا نا ماں نو گال کڈ فلاں نو کڈ یہ غلط تربیت ہے اچھے ماں باپ نو چاہیے کہ ٹھڈیوں ہی ابتدا تو ہی انہوں دی تعلیم اچھی کرے اور امام بخاری رحمت اللہ علیہ ساڈے حدیث کے بہت بڑے امام نے انہاں دی تربیت بھی والدہ صاحبہ کی تھی والد صاحب فوت ہو گئے سن اور جدو یہ پیدائش ہوئی کچھ عرصے بعد اکھاں دا نور چلا گیا نبی نے ہو گئے ماں تہجد پڑھ کے روندی مولا ایک پتر دیتا سی کہ ساری زندگی منگدا پھرے گا گلیاں چ منگدا پھرے گا نبی نہ بن کے مولا میں تیرے کو منگیا سی تیری دین دا کم کرے اوے ماں رات نو تہجد پڑھ دیے دعاواں کر دیے ایک دن جدوں امام بخاری دی والدہ صاحبہ آرام پیاں کردیاں تہجد پڑھ کے تھوڑی جی لیٹیاں تے کہندیاں نے مینوں ابراہیم خلیل اللہ دی اللہ نے زیارت کروا دی بزرگ نے میں پوچھا کون جانے میں ابراہیم خلیل اللہ آج میں تینوں بشارت دین آیا اللہ نے تیریاں دعاواں قبول فرما لیا نے آج نماز فجر تو بعد اپنے بیٹے نو ویکھی تیرا بیٹے دی اکھاں دا نور اللہ واپس فرما دے تے ماں دعا کیتی بیٹے دی اکھاں دا نور اللہ واپس فرما دے اور ویروں خدا دا نا جے اپنے والدین کو دعاواں لیا کرو
انہوں نے برا بھلا نہ آکھیا کرو، انہوں دیاں آہاں نہ لیاں کرو، زندگی وچ انہوں دی خدمت کرو زندگی اندر۔ میں اس چیز کا منکر نہیں، پچھو جو کچھ ونڈیا جائے اللہ چاہے ثواب پہنچ جاتا ہے، لیکن ہر شے پیسے نال تینوں بازار چ مل سکتی ہے۔ اے بڈھے ماں پیو تینوں نہیں ملنے، اگر دنیا چھوڑ کے چلے گئے روندا رہ جاسے، روندا رہ جاسے۔ آج جتنی اللہ توفیق دیتی انہوں نے خوش کیتا کر۔ ترے بندے ہیں جنہاں دی دعا رد نہیں ہوندی، ایک مسافر، دوسرا مظلوم، تیسرے والدین۔ اے بڈھے والدین نو معمولی نہ سمجھا کر، خدا دی قسم ہے موحد والدین، صوم و صلاۃ دے پابند والدین۔ جدوں وال سفید ہو جاندے تے جدوں اولاد تھوڑی جی بھی انہاں دی خدمت کردی، تنہائی وچ جدوں اپنے رب نال گل کردے، اللہ رحمت دے بوئے کھول کے اولاد نو ہن چمکا دیندا ہے جویں آسماناں دے ستارے چمکدے نظر آندے، جویں آسماناں دے ستارے۔ اے بڑا لمحہ فکری ہے، اہل توحید نو خاص طور تے آکھنا چاہدا، او توحیدی شویدی کوئی نہیں جس دے والدین اس تے ناراض ہے، جیڑا بد زبان ہے، جیڑا سود کھاندا ہے، بد نظری کردا ہے، شراب کباب تے زنا دے نیڑے جاندا ہے، اپنے رب کو راضی کر لے میرا ویر، اس تو پہلے کہ موت آ جائے اپنے رب کو راضی کر اور سچے دل نال دعا کر۔ سارے میری مل کے کہتے ہیں اللہ اپنی رحمت دے نال ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے، اللہ اپنی رحمت دے نال سانو سونے نبی دا سچا امتی بنا دے، اللہ ساڈیاں کمیاں بیشیاں معاف فرما دے، اللہ ساڈا گھر دا ماحول باہر دا ماحول آقا دی سنت دے مطابق بنا دے۔ اللہ اکبر۔ میں آخری گل سنانا چاہتا ہے، یہ ایک رشتہ ہوا ہے دنیا دے اندر جیڑا اللہ نے پسند فرمایا ہے، ایک شادی اللہ نے جنت بھی کرانی سونے دی، اگر اجازت دیو تو میں سنا دیو، ایک باری مل کے کہو سبحان اللہ۔ اللہ اکبر۔ ایک سیدہ مصر دی چوک دے اندر اپنے اللہ نال گلاں کرے دی نظر آندی ہے، رب ابنلی عندک بیتا فی الجنہ، اے میرا پالنہار میں بغیر ویکھے دے تیرے نال یاریاں لا لیاں، فرعون دا بستر سجاون والی سیدہ بی بی آسیہ علیہ صلوات اللہ، جدو اللہ نے اس نو اپنی محبت عطا فرمائی ہے، توجہ نال میں دعا کراواں، جملہ سماعت کر۔ جدو فرعون نو پتہ لگا ہے جو بی بی آسیہ حضرت موسیٰ کلیم اللہ دا کلمہ پڑھ چکی ہے، ایدی خادمہ کنگھی پئی کرندی ہے تے یکدم کنگھی گری ہے، اس نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم۔ بی بی آسیہ کہندی ہے ایک پڑھیا ہی تا کتھوں سکھے یا جڑے ایک انہاں کولوں تو سکھیا ہے جنہاں نوں تو بیٹا بنا کے رکھیا ہے، جنہاں دا صدوق پانی دے وچ آیا تے موسیٰ کلیم اللہ یہ گلاں کرندے رہندے کہ جدوں بھی کوئی اچھا کام کرن لگو تے بسم اللہ پڑھی کرو، جدوں اللہ دے نام دی مدد منگی جائے تے اللہ کام ادھورا نہیں رہن دیندا، رحمت نال پورا کر دیندا ہوندا ہے۔ سیدہ بی بی آسیہ کہندی ہے او پھر موسیٰ ہور کے کہندے نے جڑے اے بھی کہندے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ۔ اے میرے حضرت شہر اے ضرور عرض کرنا چاہتا، خدا دی قسم با بچراں والیاں اللہ دا شکر ادا کیتا کرو۔ او مرد درویش مولانا حسین علی علوانی کو رحمت اللہ تعالی علیہ، اس مخلص موحد امام دی زبان جو لا الہ دیاں صداواں نکلیاں، اس مسئلہ اعلان پھر فقط پنجاب وچ نہیں پورے عالم دے اوتے آوازاں کو جواب دتیاں گئیاں۔ وہ دور بھی بڑا عجیب ہونا ہے جدوں موسیٰ کلیم اللہ بھی نعرہ ماریا ہونا لا بھرن والا کون ہے، بیڑے کنارے لاون والا کون ہے، بیٹے تے بیٹیاں دیون والا کون ہے، نفع نقصان دا مالک کون ہے، غوث اعظم کون ہے، دستگیر کون ہے،
نو چن لیندے اے او دی کرم نوازی ہوندی آ پھر اللہ فرمائدا الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت اسی بھی آدھے ہیں جویں کھجور دا درخت اپنی اصل نو چھوڑیندا نہیں جیڑا ساڈا بھی دلوں بن وجے او مردا مر ویندا نے پھر ساڈا بوا چھوڑیندا کوئی نہیں ہوندا وا تو سر سجدے وچ رکھ کے ساڈے نال گلاں کریندا ہے اسی اودے بولاں نو چوا تے آسماناں تو بھی اوتے پہنچا دیندے ہیں تے اودیاں جھولیاں نو رحمت نال آباد فرما دیندے ہیں اللہ اکبر ود کے بڑا توجہ نال دعا کراواں ٹائم کافی تھی گیا ہے سیدہ بی بی آسیہ نے جدو اس مسئلے دا اظہار کیتا تو فرعون لال پیلا ہو گیا اس نے آخیا بی بی نو اگر تم موسیٰ کلیم اللہ دا کلمہ نہیں چھوڑ دی شاہی لباس لا لیا گیا ہے پھٹا پرانا لباس پوا دیتا گیا ہے اے جھاڑو تے بہاریاں پکڑا دیتیاں گئیاں جتیاں سینکڑوں نوکرانیاں آج انہوں جھاڑو تے بہاری پھدا دیتی جائے تے بڑا عجیب منظر ہے جتا زرگ برگ لباس ہوئے آج پھٹے پرانے کپڑے پوا دیتے جا بڑی بڑی آزمائش ہے لیکن بی بی آسیہ مسکراتی بھی ہے دل چاہتی مولا میرے تے اور کوئی بھی کلیم نہیں یہی ہے جو میں تیری توحید دی دیوانی بن گئی ہوں میں تیرے نال دلو یاریاں لا لیاں اللہ میں قبول فرما لے حتیٰ کہ فرعون نے جدو ویکھیا جو بی بی آسیہ نے مصر دے چوکی جدو بہاریاں دیتیاں نالا دی لا بھی ورد شروع کر دیتا فرعون گھبرا گیا جو یہ طریق آگاں پہ چل دی ہے اس ظالم نے اپنی کرسی بچاون واسطے اپنی ویف دے دلہن نو لٹا دیتا سینے دے وزنی پتھر چ رکھوایا بی بی آسیہ دے ہتھاں دے اندر لوہے دیاں سلاخاں ٹھکوائیاں گئیاں آج تیرا میرا لگا جو کچھ نہیں ہو میرا میرا خدا دا نام منیا کر علماء حق دے بارے زبان نو غلط استعمال نہ کیتا کر ورنہ مردی میری کلمہ نصیب نہ ہو سیا قبر دے اندر چہرہ قبلے دے رو اللہ پھیر دے سیا سوائے شرم ساریاں دے اور کچھ نہ ہو سیا علماء بھی انسان ہیں وہ بھی کمزور ہیں انہاں دے عیباں دے رو نہ ویکھیا کر انہاں نو اے ویکھیا کر نبیاں دے وارث رہنا اے مصلی تے منبر تے بیٹھ کے قرآن سننا سنے دے رہا دے انہاں دے نال محبت کیتا کر تے تعامل کیتا کر اللہ تیری عزت نو رحمت نال ودا دے سیا فرعون نے بی بی آسیہ دے ہتھاں دے میخاں ٹھکوائیاں انہاں دے پیراں تے ٹھکوائیاں سینے تے وزنی پتھر رکھوایا لیکن بی بی دی زبان تے جاری رہے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ بچرا دے غیور مسلمانوں اس ظالم نے پھر سیدہ دے سر دے اتے میخا ٹھکواون دا جدو ارادہ کیتا ہے سیدہ نو سمجھ آ گئی شہادت دا وقت قریب آ گئے تے سجنا نال ملاقات دا وقت قریب آ گئے شہادت وحد عمل یا یہ دو بندہ شہید تھیندا ہے اللہ دنیاوی زندگی لے کے جنت والی سونی حیات عطا کر دیندا ہوندا ہے حتیٰ کہ سیدہ بی بی آسیہ کیڑیاں سونیاں گلاں کیتیاں اللہ نو کتنیاں پسند آئیاں جو قرآن بنا کے حسین دے دانا جان دے سینے تے نازل فرما دیتا سیدہ بی بی نے کے منگیا اللہ فرمایا دینو عرض پئی کرے دی آئی رب بنی اے میرا پالن ہارا کچھ بھی تیرے کو ہور نہیں منگدی میری شہادت نو قبول کر جنت دے وچ اپنے گواڑ تے نیڑے
مینوں چھوٹی جہی جھوپڑی عطا کر، مینوں اتھے گھر چ عطا کر۔ اللہ اکبر۔ بی بی آسیہ نے کدوں دعاواں منگیاں، اللہ فرماتا ہے جو سچیاں یاریاں میرے نال ہون میں اپنے چاہن والیاں دیاں دعاواں رد نہیں کردا۔ اور اہل توحید گھبرا نہ گئے کرو جو پوری کیوں نہیں ہوئی۔ کدی کدی ان بھی ہوندا ہے دعاواں منگیاں پہلے جاندیاں تے پوریاں میں پیچھے کروا کے خوشیاں دیاں لہراں دوڑا دیندا ہوندا۔ اللہ اکبر۔ بی بی دعاواں مانگ کے چلی گئی، وہ کہندی سی جگ دیو کہ نہیں، او ذرا سن جا تے میں دعا کراواں۔ سیدہ کہندی آئی مینوں او مال چاہیدا اللہ رب ابن لی عندک بیتا فی الجنہ۔ اللہ چھڑا جنت نہیں چاہیدی، جنت جیڑا زیادہ تیرے قریب محل ہے مینوں او چاہیدا۔ سیدہ آدی مینوں او چاہیدا۔ جدو حسین دا نانا تشریف لے آیا، جدو ختم نبوت دا سہرا پا کے تیرا میرا نبی تشریف لے آیا، جدو صاحب قرآن تشریف لے آیا تا صاحب معراج تشریف لے آیا، سرکار فرمایا اے محل تا میں جنت وچ آ ویکھ کے آیا اپنا جیڑا ساری جنت وچ وکھرا نرالا آئی سقف عرش الرحمان جدی چادر رحمان دا عرش آئی۔ میں پوچھا اے سونا محل کہندا جواب ملیا جیڑا آپ سارے نالوں سونا اوندا محل بھی اللہ نے سونا بڑا ہے۔ اے کیویں بن گیا؟ سیدہ کہندی مینوں محل چاہیدا۔ سونا فرماتا ہے او محل تا میرا۔ ایک شادی او اینے جڑی اللہ اتوں پسند کر کے بی بی عائشہ دی شکل وچ میرے نبی نوں دتی ہے۔ ایک جنت دے وچ بھی اللہ نے تحفہ دینا، او کیڑا تحفہ ہونا؟ اللہ نے بی بی آسیہ نوں کہنا او سیدہ او میری توحید پیچھے جان دیون والی ہے، اے میرے سارے سچے نبی تشریف فرمانی، انہاں وچوں جڑے تے تیرا دل کریندا ہے میں جنت وچ اودا تینوں دلہن بنا دیندا۔ اللہ دے سونے نبی فرمایا مینوں اللہ دی رحمت یقین ہے، اللہ بی بی آسیہ دا رخ بھی میں آمنہ دے لال علیہ بڑے پھیر دے سی، اودیاں دعاواں بھی قبول ہو گئیاں، میرے نبی دی شادی بھی اللہ نے اتھے اور رحمت نال کرا دیتی۔ میرے نبی فرمایا جڑا جویں جنت دے اندر بی بی خدیجہ تے عائشہ صدیقہ میرا بستر سجے سن، ایویں غار اللہ بی بی آسیہ نو بھی جنت دے اوتے میرے بستر تے دلہن بنا کے بھجوا دے سی۔ اللہ فرماتا الطیبات للطیبین والطیبون للطیبات۔ اپنے اندر پاکیزگی پیدا کرو نوجوانا، تیرے اہل و عیال نو پاکیزہ میں آپ چبڑے ساں۔ رہ گئی میرے نبی دے گھرانے دی گل، اللہ فرماتا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ او قرآن سنن والوں میں اللہ نے نبی دیاں بیویاں نو بھی پاک بنایا ہے تے نبی دیاں بیٹیاں نو بھی پاک بنایا ہے۔ اللہ اکبر سبحان اللہ۔ شادیاں لوگ کریں دیں، اللہ بھائی زبیر علی شادی وچ برکت عطا فرمائے، لیکن اے میں تو او شادی سڑائیے جیڑی اللہ او تو آپ پسند فرمائیے۔ ایک شادی چونکہ ٹائم کافی ہو گیا میں بھی سفر کرنا ہے، تے ایک شادی اے بھی بڑی خاص آئی جیڑی بڑی عجیب و غریب ہے کہ میرے نبی دیاں دو بیٹیاں یکی بعد دیگر حضرت عثمان دے نکاح چاہیاں۔ ایک بیٹی ابو العاص دے گھر چاہی زینب، دو بیٹیاں رسول اللہ دیاں سخی عثمان دے گھر چاہی۔ اج جتھے دھی بہن بیٹی دا رشتہ کیتا ہوئے نا، اگر اتھے خوش نہ ہوئے پہلی دھی بہن بیٹی تے دوبارہ رشتہ منگن آ جاون تے بندہ جویں انہاں چاہ پھلکا پوچھدا او دسنے دی لوڑ نہیں۔ اگر بیٹی پہلی خوش وسلی پئی ہوئے دوجی دی شادی کرنی ہوئے اگر وہ آ جاون تے بندہ آدا یار ہور بھی کدائیں کرنی، بندے معقول ہیں۔ حضرت عثمان دی عزت واسطے اتنا کافی ہے اس آسمان دے تلے
لے اس زمین دے ہوتے کسی سچے نبی دیاں دو بیٹیاں کسی امتی دے نکاح وچ نہیں آئیاں، اگر اعزاز ملے ہے تے حضرت عثمان نو ملے ہے۔ یکے بعد دیگرے نبی سونے دیاں دو بیٹیاں حضرت رقیہ تے ام کلثوم، یہ دونوں حضرت عثمان دے نکاح وچ آئیاں، اور ایک حیدر کرار دی شادی بھی ہوئی سرکار دی لخت جگر دے نال۔ یہ بھی بڑی عجیب و غریب شادی، تفصیل دا ٹائم نہیں، میں زندگی دی تے پھر کدی سنا سا واقعہ بڑا دلچسپ ہے۔ سرکار دی اس بیٹی دی شادی بھی بڑی عجیب ہے کہ رشتہ منگن واسطے ابو بکر عمر آئے، حضرت علی نو مشورہ دینے والے بھی آ۔ حضرت علی نے فرمایا اگر تہاڈا یہ مشورہ ہے تو میری طرفوں جا کے سرکار نال گل کرو نا۔ ابو بکر عمر آئے تے آقا نے پوچھا اج خیر ہوئے، چہرے تے کوئی وکری مسکراہٹ ہے۔ آکھے جی سیدہ دا رشتہ منگن آیا، کہندے واسطے علی حق دے ولی واسطے۔ آکھو رضی اللہ تعالی، خدا دی قسم ہے اے صحابہ تے اہل بیت انج سن، اشداء علی الکفار رحماء بینہم، یہ آپس میں بھائی بھائی سن۔ حضرت علی کرم اللہ وجہ واسطے رشتہ منگن ابو بکر عمر آئے، سرکار خاموشی اختیار کی تھی۔ عرش والے فوری فرمایا سونیا اتھے صدیق دی بیٹی سی، پسند میں ہی کیتی سی، آج تو آڈی لخت جگر ہے تے میں ہی پسند کرنا چاہتا، میں ہی چاہتا کہ علی دا بستر سجائے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا نے مسکرا کے فرمایا رب یہی چاہتا ہے، اللہ نے مینوں دس دیتا ہے کہ میں بھی یہی چاہتا، حضرت علی نو بلایا جائے۔ حضرت علی تشریف لے آئے، آپ نے پوچھا علی حق مار دی کوئی پیسے ہیں کہ کوئی نہ، جڑا اج اسی کہہ دیاں تو تے میں ہن ایک بن گیا، اے میری جیبی پیسے تے ہیں تو پھر میں معاف ہی کر دے۔ وہ بیچاری ہن کی آکھے اس طرح نہیں ادا ہوندے کہ نہ اس نو پہلے دے، اس نو دے سخی سرور صاحب، اس نو دے، اس نو مالک بنا، ہن او دی مرضی سارے تن چ دے یا سارے اپنے کو رکھ لے، او پیسہ بڑا پاکیزہ دیونا ضروری ہے۔ حیدر کرار کولو سونے یہ نہیں پوچھا تیری کوئی فیکٹری ہے، تیرا کوئی محل ہے، کرایہ دا مکان آئی، سونے نے رشتہ کیتا ایمان نو ویکھ کے، او بھی قاری قرآن ہے، میری بیٹی بھی قرآن دی قاری آ، او بھی نمازی میری بیٹی بھی نمازی آ، او بھی شریف طبیعت دا میری بیٹی بھی شریف آ، او بھی پاک سیرت تے پاک دامن میری بیٹی بھی پاک سیرت تے پاک دامن، این رشتہ ہو رہا۔ سرکار نے فرمایا علی تواڈے کول جناب کوئی پیسے ہیں رکھ مار دے۔ یا رسول اللہ گھوڑا جڑا میدان جہاد وچ کم آندا، ایک زیرہ جنگی لباس ہے، اے میں پا کے میدان چاہندا تلوار کول ہوندی۔ سرکار فرمایا تسی گھوڑا کول رکھو، زیرہ بازار وچ ویچو جا تے او حق مار دے پیسے چ دے آئے، میں سیدہ دا نکاح تواڈے نال پڑھا دیساں۔ حضرت علی نے جا کے مدینے شریف دے بازار وچ آکھیا اے وے میں زیرہ بیچنا چاہندا، دنیا ٹوٹ پئی، علی دی زیرہ سی نا، سبحان اللہ کمال دی زیرہ سی۔ ادو بندے آئے ادو آئے، لیکن رحمانی آدھا بڑی ذمہ داری نال، اور میں اٹیک دا کہل نہیں، قتل نہیں، خدا دی قسم ہے صحابہ بھی ساڈے ایمان دے سن، اہل بیت بھی ساڈے ایمان دے سن، اہل بیت دے بغیر بھی ساڈا گزارا نہیں، صحابہ دے بغیر بھی ساڈا گزارا نہیں۔ حضرت علی کو مختلف لوگ آئے، سجی سائڈ ایک نوجوان آیا جڑا قاری قرآن ہے، دورہ داماد ہے، سخی عثمان ہے، اس جفا والے ہے، کہندا علی اے بھائی جان میں لینا چاہتا ہوں، کتنے پیسے؟ حضرت علی نے فرمایا اتنے پیسے۔ اج سودا ہوندا، تاجر بیٹھے ہو، ویچن والا ہمیشہ آدھا مینوں چار آنے زیادہ مل جا، لیون والا دا کچھ لیس کر یار رعایت کر۔ اے واحد سودا جتھے ویچن والا پیسے منگدا تے سخی عثمان آدھا ذرا ایڈی شان علی تے پیسے تھوڑے کیوں سرکار، پیسے منگدے چلے جاؤ، عثمان دیون واسطے تیار ہے۔ 480 کڑیاں شمار کیتیاں گئیاں، حضرت عثمان نے 480 درہم دے دیتے۔ مزیدار جملے سن یار، اے ہے محبت دا درس۔ حضرت عثمان نے پوچھا زیرہ کیوں بیچی نے، تسی تا میدانی آدمی ہو؟ آکھے بھائی میری شادی ہو رہی، کتنے رشتہ کیتا نے؟ سرکار دی لخت جگر نال۔ جملہ سنے، حیدر کرار نو سخی عثمان آ دین، اور ویر ویرہ نو مبارکباداں دے دین، تحفے دے دین، سجن سجنہ نو تحفے دے دین۔ حضرت عثمان نے آکھیا اے بھائی علی مینوں بیاد خوشی ہے تواڈی شادی رسول اللہ دی بیٹی نال ہو رہی ہے، میں عثمان ہے چاہدا زیرہ بھی تواڈی ہو گئی تے اکمار دے پیسے میں عثمان دی طرف ہو گئے۔ او یار ایس تو وڈی کوئی شادی ہونی، پسند کرن والا رحمان ہے، جدی بیٹی ہے اور نبیاں دا سلطان ہے، حق مار دے پیسے دیون والا سخی عثمان ہے، اور جس ٹائم نکاح دے وچ گواہ ہوندے کہ کوئی نہ بولو نا کہ بغیر گواہ تے ٹھوکی رکھ دیو، گواہ ہوندے نا شادی دے، اے بنیاد ہوندے جدوں گواہ دی لوڑ پئی نا۔ قاری یوسف سرکار فرمایا گواہ وہی بنائے جان جڑا رشتہ منگن آیا۔ سبحان اللہ۔
بندہ جس ٹائم دیاں بیٹیاں دی کردا نا شادی معتبر لوگوں کو گواہ رکھدا انج نہیں عام بندے معتبر جڑے زیادہ قریبی ہوندے تسی ذرا ٹائم کڈیا جے میں بیٹی دی شادی کرنا چاہنا بیٹے دی گواہ تسی بننا اے زیادہ فضیلت ہوندی آپ نے فرمایا اے حیدر میری بیٹی دے اس نکاح دے وچ گواہ اوہی بننے جڑا تیرے واسطے رشتہ منگن آیا رحمانی آدا ہے پھر کمال رحمت ہے اجازت دیون والا رحمان ہے جدی بیٹی ہے او نبیاں دا سلطان ہے اقمار دے پیسے دیون والا سخی عثمان ہے اور جڑا دلہا بن کے آیا او علی قاری قرآن ہے تے جڑے گواہ پہ بن دین او ابو بکر تے عمر جہا جوان ہے تے جڑی دلہن پہ بندی او جنتی عورتاں دی سردار ہے کمال رحمت ہے کمال رحمت ہے کتنی تطہیر ہے کتنی رحمتن ٹائم کافی ہو چکا ہے آپ نے ایک مرتبہ فرمایا ہی بہتر عورت کیڑی تھکتے نہیں گئے بہتر عورت کیڑی آخری جملے بس دعا ہے بہتر کسی آکھا جڑی نماز زیادہ پڑھ دی ہوئے خاوند دی خدمت کر دی ہوئے سوال و جواب آقا فرمائندے ہیں شوق دیوان واسطے حضرت حیدر گھر جا رہے ہیں میں تھوڑی دیر چکر لا کے آتا پیا جلدی اب جی تسی بھی سوال دا جواب دینا حضرت علی گھر تشریف لے گئے جلدی واپسی آون لگے سیدہ نے روک لیا ہونے تا آیا ہوئے پھر چلے جا رہے ہو آکھے اللہ دے سونے نبی نے سوال کیتا میں چاہتا میں بھی شامل ہو جاواں کی سوال آئی آکھے بہتر عورت کون ہے سیدہ کیا جواب میں دین دیاں اللہ تو محفل دا دلہا بڑھا دے سا حضرت حیدر آئے ہاں علی اقدم علی تسی دسو نا بہتر عورت کیڑی ہے آپ نے مسکرا کے فرمایا یا رسول اللہ بہتر عورت ہوئے جس نے جوانی قدم رکھے ہوئے تے اس تو بعد اس نو کسی غیر محرم نے نہ ویکھیا ہوئے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جس نے جوانی قدم رکھے ہوئے اس تو بعد اس نو کسی غیر محرم نے نہ ویکھے ہوئے میرے نبی دا چہرہ مسکرایا خدا دی قسم ہے میرا نبی مسکراویا انج لگدا چانوی حسن منگ کے لے کے جا رہے ہیں محفل خوشبو اور حیدر نے دوسرا جملہ کمال دا سنایا آکے یا رسول اللہ بہتر عورت وہ ہے جس نے جوانی قدم رکھے ہوئے کہ اس نو غیر محرم نہ ویکھیا ہوئے اس نالو بھی بہترین عورت وہ ہے جس نے جوانی قدم رکھے ہوئے تو خود بھی کسی غیر محرم نو پھر نہ ویکھیا ہوئے میرے نبی کھڑے ہو کے سینے نال لایا آکھے علی زبان تیری لگ دیئے خوشبو وچ مینوں فاطمہ دی آندی پئی باپ نو پتہ نہیں ہوندا اپنی اولاد دے بارے خوشبو مینوں حضرت فاطمہ دی آندی لختے جگر دی حضرت مسکرا کے فرمایا میں نقل کرن والا سا جواب واقعی سیدہ دے سا اور ویروں اگر اسی آپ نیکیاں کریں گے تو ساری اولاد نیک بنے اے شادی والا جڑا مسئلہ نویں زندگی دی ابتدا ہے اور میں نے کوئی ساتھیاں نے بہت سارا آکھیا سی ٹائم بھی تھوڑا ہے اے رسومات تو جان چھوڑاؤ اے گانا بننا چھوڑا پھدنا کیوں بھائی ایک کچا گوشت ہے ہن تک پکا ہی اے جمعہ پلیا ہے وہ ساڈے جنگ دے مولانا صاحب سن وہ فرماتے ہوندے سن جٹکی زبان بال جمعہ تے بیر شری دے پتر بننے شری دے پتے جان دیو درخت دیکھوندا اودیاں ٹہنیاں بنیاں وا تو ساڈی جنگوی زبان چا دے ہوندا جٹکی زبان اے بیر شری دے پتے بن کے دسنا چاہندا وے اندر کوئی گڑبڑ ہے اندر یعنی ویکھو رب رس گیا نا تے ہن شری دے پتر بن لے شری دے پتیاں تے یقین کیتا اس رب تے نہ کیتا جس نے ماں دے پیٹ وچ خوبصورت تصویراں بنا دتیاں اے دوستو سب ہندوانہ رسمیں نے اے چھوڑا پھدنا تے اے جوتی چورائی تے فلانا خدا دا نا دے بدعات رسومات کولو اپنے آپ نو بچاؤ سرکار دی سنت والے زندگی اپنان دی کوشش کرو چونکہ معاشرے کم دینا ہے نے یا اللہ دی توحید کم دینا نے یا سرکار دی سنت والے جو عمل کیتے ہیں وہ کم دینا نے اللہ ٹوٹے پھوٹے جملے قبول فرمائے